حضرت امیر معاویہ دا صاحبزادہ امیر المومنین یزید، آخو یزید اس وقت دے لوگاں دا ایمانداراں دا جڑا امیر سی، 250 صحابی جدے ہتھے بیعت کیتی ہے، عبداللہ ابن عمر تے عبداللہ ابن عباس دونوں سب تو پہلے وہ ہاتھ تے بیعت کیتی ہے، تے پڑھ لے بخاری نے بھی پڑھ لے، تیری بخاری زیادی ہے نا وہ تے عمل کر دا، بخاری وچ لکھے ہو جائے عبداللہ ابن عمر نے آخیا کہ انا با یانا الا ید حاضر رجل الا حکم اللہ و سنت رسول اللہ، اسا یزید دے ہاتھ تے بیعت کیتی ہے اللہ دا حکم سمجھ کے اور رسول پاک دی سنت سمجھ کے، جیڑا ہن اپنی بیعت واپس کرے گا میں عبداللہ بن عمر تلوار نال اونوں ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیا، کئی سمجھ آتی پی ہے؟ اس واسطے صحابی یا صحابی دے کسے لائق فائق پتر نو بھوکنا مسلمان دا کم نہیں، اچے سوچ والے دا کم نہیں، اے تلے سوچن والا کمی نہیں کر سکتا ہے،